الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين ایک آس میری مولا پوری تے کدی ہووے ایک آس میری مولا پوری تے کدی ہووے میرا دی صدا دے میرا دی گلی ہووے میرا دی صدا دے میرا دی گلی ہووے ایک آس میری مولا پوری تے کدی ہووے بغداد دیا شاہ پا جائی کدی پھیرا بغداد دیا شاہ پا جائی کدی پھیرا جتھے جتھے ویا میرا تیری محفل سجی ہووے جتھے جتھے ویا میرا تیری محفل سجی ہووے اس گھر چ بلاواں دا کدی پیر نہیں پہ سکدا اس گھر چ بلاواں دا کدی پیر نہیں پہ سکدا رکھا جدے کردا خود
جدے کردہ خود غوث جنی ہو بے اخلاص میری مولا پوری تے کدی ہو بے میرا دی صدا دینا میرا دی گلی ہووے میرا دی صدا دینا میرے غوث دل گلی ہووے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود آقا نامدار مدنی کے تاجدار حبیب پروردگار امام الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء فخر الانبیاء ہادی کل جانے سبل جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ محبت عقیدت پیش کرنے تو بعد معزز حاضرین و سامعین دوستوں بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ گرامی قدر حضرات، جیسا کہ ربیع الثانی شریف کا مہینہ جاری و ساری ہے اور اس مہینے کے اندر ولیاں دے سردار حضرت سیدنا الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی علیہ آپ کی بارگاہ کے اندر خراج عقیدت پیش کیتا جاتا ہے۔ اللہ تعالیٰ دی پاک بارگاہ کے اندر دعا ہے کہ خالق کائنات مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے، تانوں مینوں سن سنا کے اس دل تے عمل کر کے زندگی بسر کرنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ گرامی قدر حضرات، حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ کا ذکر پاک ایسا ذکر پاک ہے کہ جہاں ذکر ایک دو تین چار جمعے میں مکمل نہیں ہو سکتا۔ کیوں؟ کیونکہ رب نے آپ کو شانیں اتنی کو عطا فرمائیاں ہیں، اتنی شانہ والا سانو ولیاں دا سردار اللہ تعالیٰ نے دیتا، اتنی عظمت والا جس سانو نبی ملیا وہ بھی نبی اعظم، جس سانو غوث ملیا غوث اعظم، جس سانو کتاب ملی وہ ساری کتابوں کو بہترین اور اعلیٰ کتاب، جس سانو مسلک ملیا وہ بھی سارے نالوں سچا تے سچا تے اعلیٰ مسلک۔ جس طرح اللہ دی قدرت اللہ دا قرآن تو ثابت ہے، نبی دا معجزہ اللہ دے قرآن جو ثابت ہے، اسی طرح ولی دی کرامت بھی اللہ دے قرآن جو ثابت ہے۔ اج کئی یار بیلی دوست احباب سانو کہتے ہیں کہ جی کرامت کتنے لکھی ہے، کرامت کتھوں آ گئی؟ میں کہا سجنا ایک تیری میری گل نہیں، اللہ دے قرآن دا فیصلہ ہے، اللہ دا قرآن دا فیصلہ ہے۔ اللہ اپنے قرآن دے اندر جے اپنی قدرت دا اعلان فرماتا ہے تے اپنے نبی دے معجزے دا بھی اعلان فرما رہا ہے، تے جے نبی دے معجزے دا اللہ نے اعلان فرمایا ذکر کیتا ہے
تے پھر اپنے ولی دی کرامت بھی بیان فرما رہا ہے. یہ ولیاں دی کرامت کوئی 100 200 300 400 سال پہلی گل نہیں. اے اللہ نے جدوں بھی جتنے بھی نبی کائنات کے اندر تشریف لے کے آئے، جتنے بھی اللہ دے نبی آئے، اللہ نے ہر نبی نو قوم عطا فرمائیاں، ہر نبی نو امت عطا فرمائی. انہاں قوماں دے اندر اللہ نے ولی بھی رکھے تے انہاں ولیاں دا کرامتاں بھی رکھیاں. اللہ دا قرآن ہے، اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام تشریف فرما نے تے آپ نو پرندے نے آ کے عرض کیتی، یا نبی اللہ، میں ویکھ کے آیا کہ ملکہ بلقیس تواڈے ول آ رہی ہے، ملکہ بلقیس تواڈے ول آ رہی ہے. تے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اللہ دے ایسے نبی سن کہ آپ دی بارگاہ دے اندر انسان دے انسان رہ کے جنات بھی بیٹھے ہوئے سن. جنات، چرند، پرند، درند، ہر کائنات کی چیز آپ دے دربار دے اندر بیٹھی ہوئی سی. آپ دیاں میٹھیاں میٹھیاں گلاں سنتے سن. اللہ دے نبی سلیمان علیہ السلام علی نبی کینا علیہ السلام نے آپ نے اپنے مجمع میں ویکھیا تے ویکھ کے فرمایا، تواڈے جو کیڑا ہے جیڑا اس ملکہ بلقیس دے آمد تو پہلے اوندا تخت میرے کول لے کے آوے. اس ملکہ دا تخت میرے کو لے کے آوے. اللہ نے اس سارا ذکر، سارا قصہ اپنے قرآن کے اندر ارشاد فرمایا. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ارشاد فرمایا، یا ایھا الملأ ایکم یأتینی بعرشها قبل ان یأتونی مسلمین. فرمایا، اے میرے دربار چ بیٹھن والے ہو، تواڈے چو کیڑا ہے، کیڑا تواڈے چو جیڑا اس ملکہ بلقیس دا تخت اون دے آمن تو پہلے میری بارگاہ چ لے کے آوے گا. جدو آپ نے اتنا جملہ بولیا نا تے آپ دی محفل اندر بیٹھن والا سی ایک جن بڑا بڑا جن، طاقتور، نام سی کبی بن ہیکل. کبی ہیکل جن کھڑا ہوا، ہاتھ جوڑ کے عرض کی تھی، قال عفریت من الجن. کیا لگا، اے اللہ دے نبی، میں ایک جن ہوں، کبھی ہیکل میرا نام ہے، میں ایک جن ہوں. انا آتی کا بھی قبل، میں وہ تخت لے کے آنا، میں وہ تخت لے کے آنا. آپ نے پوچھا، اے جنہ کنی دیر چو تخت لے کے آئے گا؟ جن کا کوئی جواب سنو. جن کہنے لگا، انا آتی کا بھی قبل ان تقوم من مقامک. کہنے لگا، یا نبی اللہ، تہاڈی یہ محفل برخاست ہون تو پہلے میں وہ تخت لے آواں گا. تہاڈی یہ محفل، تہاڈی مجلس، علماء کرام نے مختلف روایات لکھیاں. مفسرین کرام لکھتے ہیں وہ محفل پتہ نہیں 2 گھنٹے دی سی، 4 دی سی، 5 دی سی. آپ نے فرمایا، بیٹھ جا، مینوں اس کو بھی پہلے چاہیے. بیٹھ جا. کیا لگا جناب، گل ہے کہ مینوں ایک بار آرڈر تے کرو، میں تہاڈی محفل برخاست ہون تو پہلے او تہاڈا او ملکہ دا تخت لے آنا. تے نال اس جن نے ایک جملہ بولیا. جن کہنے لگا، وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ. حضور میرے تے یقین کرو، میں طاقتور بھی ہاں تے ایماندار بھی ہاں. جن کہہ رہا ہے، حضور میں طاقت والا بھی ہاں، میں ایماندار بھی ہاں، حضور میں خیانت نہیں کروں گا، ایک بار آرڈر تے دیو. آپ نے فرمایا، نہیں، تیرے واسطہ روگ نہیں. آپ نے پھر فرمایا، ہے کوئی جڑا اس ملکہ بلقیس دا تخت میری بارگاہ چلے؟ اچھا، وہ اللہ دے نبی سن، ہواواں انہاں دا حکم مندیاں سن.
اگر آپ ہوا نو حکم دیندے تے ہوا اس تخت نو اٹھا کے آپ دی بارگاہ چ لے کے آ سکتی سی، لیکن نہیں، نبی دا ہر فعل امت دی تعلیم واسطے ہوتا ہے، نبی دا ہر فعل امت دی تعلیم واسطے ہوتا ہے۔ اللہ دے نبی نے اپنی امت دے ولی دا ایک مقام دسنا سی، سبحان اللہ، تے آپ دے دربار دے اندر بیٹھا سی ایک ولی، ایک امتی بیٹھا سی آپ دا، جدوں اس امتی دے کرنا چ آواز آئی نا، وہ بندہ کھڑا ہویا، ہاتھ بنے کھڑا ہو کے کرتا کی اللہ نے اپنے قرآن دے اندر اس گل کا بھی ذکر فرمایا۔ اللہ کریم نے ارشاد فرمایا جدوں اللہ دے نبی سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر جن کھڑا ہویا وے، جن نے کھڑیا ہو کے عرض کیتی یا نبی اللہ میں اس ملکہ بلقیس دا تخت تہاڈی بارگاہ چ لے کے آ سکنا وا، یا نبی اللہ او جڑا تخت تہاڈی محفل برخاست ہون تو پہلے میں تہاڈی بارگاہ چ لے آواں گا۔ آپ نے فرمایا بڑی دیر ہو جائے گی، مینوں اس کو بھی پہلے چاہیدا وے، تے آپ دی محفل دے اندر بیٹھن والا آپ دا ایک امتی سی جن دے کول کتاب دا تھوڑا جا علم سی، جس بندے دے کول کتاب دا تھوڑا جا علم سی، قال الذی عنده علم من الکتاب، او بندہ کھڑا ہویا جن دے کول زبور دا تھوڑا جا علم سی، ساری زبور دا حافظ نہیں سی، ساری زبور کتاب دا علم نہیں سی، زبور کتاب دا تھوڑا جا علم سی، او بندہ کھڑا ہویا وے، کھڑا ہو کے کہنے لگا یا نبی اللہ اگر تسی مینوں اجازت دیو میں تہاڈے نال گل کرنا چاہنا وا۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا دس بیٹیا کی گل ہے؟ اس بندے دا نام تاریخ دے اندر آصف بن برخیہ لکھیا گیا وے۔ آصف بن برخیہ جدوں اللہ دے نبی دی بارگاہ دے اندر کھڑیا ہویا تے کھڑیا ہو کے کہنے لگا انا آتی کبھی کی قبل ان یرتد الیک طرفک، انا آتی کا حضور میں وہ تخت لے کے آنا وا، حضور میں لے کے آواں گا۔ پوچھیا کتنی دیر چ؟ کہنے لگا جناب دیر والی تے گل ہی کوئی نہیں، دیر والی تے گل ہی کوئی نہیں۔ آپ نے فرمایا یار دس تے صحیح کتنی دیر چ؟ کہنے لگا حضور ان یرتد الیک طرفک، حضور بس تسی اپنی نظر میرے اوتے رکھو، اپنی نظر اپنی نظراں میرے اوتے رکھو۔ اینج کہہ لیں امتی نے آکھیا یا نبی اللہ اپنی نظر نبوت اپنی نظر رحمت میرے اوتے رکھو، بس تہاڈے نظر رکھن دی دیر ہوے گی او تخت آ جائے گا، بس تہاڈے نظر رکھن دی دیر ہوے گی او تخت جڑا ملکہ بلقیس دا ہے او آ جائے گا۔ ہن اللہ فرمایا جدو آپ اس بندے نے اللہ دے نبی دی بارگاہ دے اندر اتنی عرض کی تھی، اگے وہ بندہ بول کے کہتا فلما رآہ مستقرا عنده قال هذا من فضل ربی، وہ بندہ بول کے کہنے لگا یا نبی اللہ بس تسی نظر میرے اوتے رکھو، اے جو نظر رکھ کے اے ہن میرے وال توجہ فرمانا، نظر اے بندے دے اوتے نظر ہے، میری اس صاحب دے اوتے نظر ہے، اے نظر رکھی، اے جو آنکھ چمکی تخت آ گیا، بس آنکھ چمکن تو پہلے آصف بن برخیہ تخت لے آیا۔ ہن تاریخ دے اندر آندا ہے جس جگہ تے حضرت سلیمان علیہ السلام بیٹھے سن، اس جگہ تو لے کے جس جگہ تے تخت پیا ہویا سی اس جگہ تک ایک مہینہ جاون نو لگدا ہے، ایک مہینے دی مسافت جاون دی وے، ایک مہینے دی مسافت واپس آون دی وے، لیکن اللہ دے ولی آصف بن برخیہ نے دیر لائی کوئی نہیں،
دیر کوئی نہیں لائی، انج اکھ چھپکن تو پہلے تخت اللہ دے نبی دی قدمہ دے اندر لے آ کے رکھ دیتا. جدو قدمہ دے اندر تخت آیا وے، اللہ دے نبی سلیمان علیہ السلام نے پوچھا میری کیویں ہو گیا، اس ساری گل کیویں ہو گئی؟ تے ہن جڑا جملہ آصف بن برخیہ بولیا، آصف بن برخیہ بول کے کہنے لگے ھذا من فضل ربی. جناب اے تے گل کوئی نہیں، اے میرے رب دا فضل ہے. اج لاکھ 2 لاکھ 4 لاکھ 10 لاکھ کروڑ 2 کروڑ اسی اپنی کوٹھی تے لا کے نا باہر لکھا چھڑنے نا ھذا من فضل ربی، اے ساڈے رب دا فضل ہے. لکھوا تے لینے کدی ویکھتے صحیح آئے تے اتری کس مقام تے ہے. آصف بن برخیہ، ایک کون آصف بن برخیہ؟ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا امتی ہے. آپ دا تے حضرت سلیمان علیہ السلام کون نے؟ جنہیں معراج دی راتی تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے پیچھے مسجد اقصی دے اندر ہاتھ بن کے کھلوتے ہوئے سن. میں کہ نبی دا امتی اگر ایک لمحے دی خاطر ایک لمحے دے اندر کو ملکہ بلقیس دا تخت اپنے نبی دے قدمہ چ لے آ کے رکھ سکتا ہے تے نبی بھی ہوئے جڑا معراج دی راتی تیرے تے میرے کریم آقا علیہ السلام دے پیچھے مقتدی بن کے کھلوتا ہے. میں کہ جب مقتدی دا امتی ایک لمحے دے اندر اور تخت اللہ دے نبی دی بارگاہ دے اندر لے کے آ سکتا ہے، پھر غوث اعظم دے بارے تیرا کی خیال ہے؟ غوث اعظم دے بارے سن حضور علیہ السلام دا فرمان. تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضور نے فرمایا العلماء امتی کا انبیاء بنی اسرائیل. تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت با عمل علماء. حضور نے فرمایا میری امت با عمل علماء جڑے بنی اسرائیل دے نبی نے، بنی اسرائیل دے نبی نے جڑے کام او کردے رہے میری امت دے با عمل علماء بھی اوہی کام کرنے ہون گے. حضور نے فرمایا میری امت دے با عمل علماء او کام کر کے وکھان گے جڑے بنی اسرائیل دے نبی کر کے وکھا چھڈے. ہن بنی اسرائیل دے نبی کی کردے سن؟ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام مردیاں نو زندہ کر دیندے سن. مردیاں نو زندہ کر دیندے سن. ہن توجہ نہ میری گفتگو نو سماعت کریاں جی. اللہ دے نبی اج کئی یار میری دوست احباب سانو کہندے نے یار تسی غوث اعظم نبیاں کو بد رتبہ دے چھڈیا وے. میں کہ اسی نہیں دیتا، تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی العلماء امتی کا انبیاء بنی اسرائیل. میرے تے تیرے لجپال نے ارشاد فرمایا سی میری امت با عمل علماء او کم کر کے وکھان گے جڑے بنی اسرائیل دے نبی کم کر دے رہے. میں کہ یار جے حضرت عیسیٰ علیہ السلام مردیاں نو زندگی دے سکتے سن تے میرا غوث بھی مردے زندہ کر سکتا ہے. غوث بھی مردے زندہ کر سکتا ہے. او ہن 2-4 گلاں سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں کر چھڑی ہے. حضور علیہ السلام دا اے شہزادہ جدو آپ نو اللہ نے قطبیت تے فیض فرمایا نا، قطبیت تے آپ دے شہر بغداد دے اندر ایک طاعون دی بیماری آ گئی. کیڑی بیماری؟ طاعون دی بیماری. جدو بیماری آئی نا حضور نے فرمایا جس علاقے دے اندر طاعون دی بیماری آ جائے نا اس علاقے والے نو چاہیے نہ وہ اپنے شہر چھڑ کے باہر جان تے نہ کوئی باہر اس علاقے دے اندر آوے، کیونکہ وہ بیماری ایک دوسرے دے نال پھیلدی ہے. حضور کا فرمان ہے اس علاقے دے اندر طاعون دی بیماری آ گئی.
لوگ مرنا شروع ہو گئے. جی کرونا نے کنے مار چھڑے نے اس طرح نا اس دور کے اندر بغداد میں لوگ مرنا شروع ہو گئے. چند معزز بندے نا شہنشاہ بغداد کی بارگاہ چ آ گئے. سبحان اللہ. آ کے کہنے لگے جناب ویکھو نا تسی نسل رسول ہو, جناب تسی خون بطول ہو, ویکھو نا تعاون دی بیماری آ گئی, جناب لوگ مردے پہنے, دعا کر چھڑو اللہ مہربانی فرما چھڑے گا. سرکار کو سے آدم رضی اللہ تعالیٰ عنہ اس وقت اپنے مدرسے دے اندر سن, آپ اپنی اس مدرسے دی گھاس دے اتے چہل قدمی کرنے سن, تے آپ نے فرمایا بے لیا گلے میں جس بندے نو تعاون دی بیماری ہوئے انہوں میرے مدرسے دی کھوئی دا پانی پیا چھڑو. جس بندے نو تعاون دی بیماری آ جاوے اس بندے نو میرے مدرسے دی کھوئی دا پانی پیا چھڑو. اور جڑے بندے نے کھوئی دا پانی پیانا, جنہیں بھی وہ کھوئی دا پانی پینا, اس بندے نے تندرست ہو جانا, تے جنہیں ٹھیک نہ ہونا انہیں پھر شہنشاہ بغداد دی بارگاہ دے اندر آ جانا. آ کے کہہ چھڑنا جناب مہربانی کر چھڑو, پانی بھی پیتا ہے لیکن اللہ شفا نہیں دیتی. سرکار کو سے آدم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمانا جے پانی نہ شفا نہیں ملی میرے مدرسے دی کہا کھا چھڑو. اے کو کہا چک کے کھا لو. جیڑے بندے نے وہ کہا کھانی, کہا بھی وہ کھانی جس گھاس دے اتے شہنشاہ بغداد دے قدم لگے ہوندے سن, جن دے اتے قدم کو سے آدم دا لگ جاوے بندیاں نے وہ کہا کھا لینی, اللہ سے عطا کر دینی, بندہ بالکل ٹھیک ٹھاک تندرست ہو جانا. شہنشاہ بغداد دی بارگاہ دے اندر لوگاں نے آندے تے روندے آندے سن, لیکن آپ دی بارگاہ چو جدو جاندے سن خدا دی قسم روندا کوئی نہیں سی جاندا, ہاسدے ہی جاندے سن, ہاسدے جاندے سن. شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ آپ کا ایک مرید سی, مرید اسی مولوی کی سی. اس بات نو علامہ سید عبد القادر کندری رحمت اللہ تعالی علیہ آپ نے تفریح الخاطر کے اندر اس بات نو کوڑ کیتا. آپ فرماندے نے انسان دے انسان ہے کہ جنات بھی آپ دے مرید سن. سبحان اللہ. جنات بھی آپ دے مرید سن. علامہ اقبالی فرماندے نے کہ آپ دا ایک مرید سی مولوی مدرسے دے اندر بچیاں نو پڑھاتا سی, مسجد دے اندر امامت کراندا سی. ایک دن نا ایک بندہ اس مولوی دے کول آیا, آ کے کہنے لگا جناب میرا ابا فوت ہو گیا, اینج کرو چند بچے لے جاؤ تے جا کے نا میرے ابے دی قبر تے قرآن خوانی کریا. مولوی صاحب کہنے لگے جناب ٹھیک ہے کرے آنے ہیں. ہن قاری صاحب اپنے نا انہاں طلباء نو لے کے طالب علماں نو لے کے نا قبرستان کے اندر گئے. جدو قبرستان کے اندر گئے نا تے کی ویکھدے نے قبرستان کے اندر ایک سپ آ گیا, اژدہا, بہت ہی خطرناک اور بڑا سپ آیا. بچے نے رولا پا چھڑیا, بچے کہنے لگے استاد جی سپ آ گیا, سپ آ گیا. اس مولوی صاحب کے ہاتھ کے اندر سی ڈنڈا, آپ نے وہ ڈنڈا ماریا سپ نو تے سپ مر گیا. جدو مریا نا سپ تے بچے ویکھ رہے نے سپ دے مرن دی دیر ہوئی ہے, ایک ایسا طوفان آیا, ایسی ہوا چلی, اس ہوا نے آ کے نا اس مولوی نو گھیرا پا لیا. جدو گھیرا پایا نا تھوڑی دیر تو بعد جدو ہوا تھمی نا رکی تے شگرد ویکھدے نے ہوا تے ختم ہو گئی لیکن وہ مولوی صاحب غائب ہو گئے. مولوی صاحب غائب ہو گئے. علامہ اربلی فرماتے نے جدو مولوی صاحب غائب ہوئے نا بچیاں نے لبنا شروع کر دیتا کہ ساڈا استاد کدھر گیا, ساڈا استاد کدھر گیا. سچے کھبے ویکھدے نے تو بڑا پریشان بچے
کہ یار ساڈا قاری ساڈے نال آیا سی ہوا دے اندر ہی مولوی غائب ہو گیا پتہ نہیں کتے چلو تھوڑی دیر گزری نا مولوی صاحب واپس آ گئے تے آئے کس انداز کے اندر بڑا بہترین قسم کا اس مولوی نے جبہ پایا عالی شان قسم کی اس مولوی دے پیروں چ جُتی ہے اور عالی شان قسم کی اس مولوی نے دستار بنی ہوئی ہے اس انداز سے واپس تے شاگرد اپنے استاد والوں دیکھ کے کہنے لگے قاری صاحب جدوں تسی گئے سو تواڈے جسم دے اوتے پھٹے پرانے کپڑے سن تواڈی دستار بھی اتنی اچھی نہیں سی ٹوٹی جی تواڈی جُتی سی تے جناب آپ اتنے نامو کرام اتنی اچھی پرسنالٹی اور اتنے اچھے انداز دے نال تسی واپس آئے دسو کیا کیتے سو بلکہ بول یار ذرا سبحان اللہ دسو کیا کیتے سو تے مولوی صاحب والے کے کہنے لگے بیلیو جدوں میں اس قبرستان دے اندر آیا سا جدوں تسی رولا پایا سی استاد جی سب آ گیا میں اس سب نو ڈنڈے دے نال مار چھڈیا جدوں میں ڈنڈے دے نال ماریا ایک ہوا دا چکھڑ چلیا سی اس جھکڑ نے آ کے مینوں اپنے اندر گھیر لیا سی اس جھکڑ دے اندر میں غائب ہو گیا کہنے لگے استاد جی گئے کتے سو مولوی صاحب بول کے کہنے لگے اس ہوا نے مینوں اٹھایا وہ ہوا نہیں سی اس ہوا دے اندر جنات بھی شامل سن انہاں جنہاں نے مینوں اٹھایا وے تے لے کے چل گئے جاندے نے کہندے چلدیاں میں کی ویکھیا ایک سمندر آیا وے اس سمندر دے اندر اسی غوطہ ہوئے گا اس سمندر دے اندر ایک غار آئی وے اس غار دے اندر داخل ہوئے گا تے جدوں اس غار دے اندر داخل ہوئے گا تے شاگرد بول کے کہنے لگے استاد جی پھر کی ہویا کہنے لگے جدوں اس غار دے اندر داخل ہوئے گا تے غار دے اندر ویکھیا سجے بھی بندے کھلوتے نے کھبے بھی بندے کھلوتے نے سامنے ایک تخت پیا ہویا وے اس تخت تے ایک حسین و جمیل بادشاہ بیٹھا ہویا وے تے بادشاہ دیکھ کے اپنے فوج نو کہنے لگا میرے سپاہیو دسو اس بندے نو کدھر لے کے آئے جے اے بندہ کون وے اے بندے نو کدے واسطے میرے کو لے کے آئے جے تے وہ فوجی بندے بول کے کہنے لگے بادشاہ سلامت اس بندے نے قتل کیتا وے جناب اس بندے نے قتل کیتا وے جناب اس مولوی نے قتل کیتا وے تے مولوی صاحب کہنے لگے میں تے بادشاہ سلامت کوئی بھی قتل نہیں کیتا او کہنے لگے جناب اس بندے قتل کیتا ہے ایک قتل کیتا وے تو جاؤ تو تہاڈے سامنے جھوٹ پیا بولدا وے تے بادشاہ بول کے کہنے لگا دس کیتا قتل کیتا وے دس تے صحیح کیتا قتل کیتا وے تے فوجی بول کے کہنے لگا بادشاہ سلامت کسے ہور دا قتل نہیں کیتا تہاڈے پتر نو مار چھڈیا وے اس مولوی نے تہاڈے پتر نو مار چھڈیا وے تے مولوی کہنے لگا چلو بادشاہ دی زبان چوں اتنا جملہ نکلیا میرے پیراں دی زمین کھسک گئی میرے جسم دے اوتے کپ کپی داری ہو گئی میں پسینہ آ گیا میں گھبراون لگ گیا تے گھبرا کے کہنے لگا جناب میں تہاڈے پتر نو نہیں ماریا میں تے ایک سپ نو مار کے آیا ہاں تے مولوی دی جدوں اتنا جملہ اس بادشاہ نے سنیا تے بادشاہ اپنے فوج والوں ویکھ کے کہنے لگا او سپاہیا دس تے سی تو کہ نہیں نے میرے پتر نو ماریا ہے آ کہندا پیا ہے کہ میں ایک سپ نو مار کے آیا ہاں دس تہاڈے آپس دے اندر بیان بھی نہیں رل دے تو ایویں جھوٹا الزام پیا لانا وے جدوں اس بادشاہ نے اتنا جملہ بولیا او کہنے لگا جناب اس مولوی دا سوٹا چیک کرو جناب اس مولوی دے ہاتھ دے اندر جڑا کھنڈی سی جڑا عصا سی اس عصا نو چیک کرو جدوں اس عصا نو بادشاہ دی خدمت دے اندر پیش کیتا گیا بادشاہ ویکھ کے چیخاں نکل گئیاں بادشاہ کہنے لگا او مولوی بے ایمانا تو میرے پتر دا قتل کر چھڈیا وے مولوی کہنے لگا جناب میں تہاڈے پتر نو نہیں ماریا بلکہ میں ایک سپ نو ماریا سی جڑا قبرستان دے اندر آیا سی تے بادشاہ بول کے کہنے لگا مولوی او سپ کوئی ہور نہیں سی او ایک جن سی او جن سی تے میرا پتر سی سپ دی شکل اختیار کر کے او قبرستان دے اندر گیا سی جدوں قبرستان دے اندر گیا سی تو اپنی سوٹی دے نال میرا پتر ہی مار چھڈیا وے تے بادشاہ نے قاضی والوں ویکھیا تے جدوں قاضی والوں ویکھیا تے ویکھ کے کہنے لگا قاضی صاحب فیصلہ سناؤ قاضی صاحب
فیصلہ سنا دو کی فیصلہ کرنا ہے جو بھی تسی فیصلہ کرو گے میں منظور ہوئے گا تے قاضی بول کے کہنے لگا جناب اللہ دے قرآن دا فیصلہ ہے جان دے بدلے جان قتل دا بدلہ قتل اللہ دے قرآن نے فیصلہ کر چھڑیا ہوئے جن میں تو ہاڑے پتر نو مارے آوے تسی اپنی تلوار دے نال اس بندے دا گاٹا لا چھڑو جدو گاٹا لانا دی باری آئی مولوی کہنے لگا میرے جسم دے کپ کپی تاری ہو گئی بادشاہ اپنے تخت تو اٹھیا وے انج تلوار اپنی میان چو کٹی وے تے چل دیا مولوی دے کول گیا وے تے مولوی دے کول جدو بادشاہ چل دیا دا وے مولوی کہنا ہے میں اکھاں بند کر لیا میں اکھاں بند کی دیا میں تصور لیا بغداد شریف دا تے اپنے پیر نو آواز ماری میں آکھیا سن فریاد او پیرا نہیں بیندے اور ڈرے دے یا شاخ جیلانی یا شاہ جیلانی اور یا غوث سمدانی میری خبر لے او چھٹے اور کر کے ہو پیر جنا دے او میرا باہو تیرو کندی لگ دے تر کے شہنشاہ بغداد نو آواز ماری جدو شہنشاہ بغداد نو میں استغاثہ پیش کیتا مولوی بول کے کہنے لگا شہنشاہ بغداد میری مدد فرماؤ تے جنہ الفاظہ دے نال اس مولوی نے اپنے پیر نو آواز ماری تے مولوی بول کے کہنے لگا الغیاث یا غوث العاصم الغیاث یا غوث الأعظم الغیاث یا غوث الثقلین الغیاث یا غوث الثقلین الغیاث یا شیخ محی الدین یا شیخ محی الدین الغیاث یا عبد القادر تے مولوی نے جدو اپنے پیر دی بارگاہ دے اندر استغاثہ پیش کیتا تے مولوی کہندا ہے جدو میں اپنی زبان دے اندر اے پیا کہنا سن فریاد پیرا دیا پیرا تے میری عرض سنی کن اور دھر کے اس مولوی نے جدو استغاثہ پیش کیتا تے ادھروں جن بادشاہ قریب آیا ہے انج تلوار اٹھائی وے اس مولوی نو مارن واسطے تے مولوی نے پھر کیا الغیاث یا غوث الثقلین تے اس جن دے ہاتھوں تلوار ڈگ پئی تے تلوار جدو ڈگی وے انج ہاتھ بن کے کھلو گیا تے کہنے لگا
مولوی دس کنوں آواز ماری ہو مولوی دس کنوں آواز ماری ہو مولوی کہنے لگا تینوں کیوں دسا اور کہنے لگا یار ایک باری دس دے کیڑی ہستی نو آوازاں پیا مارنا وے اور مولوی کہنے لگا او بادشاہ میں کسے ہور نو آوازاں نہیں ماردا میں اپنے پیر غوث اعظم نو آوازاں پیا مارنا میں اپنے پیر غوث اعظم نو آواز پیا مارنا تے جدوں چلنے غوث اعظم دا نام سنیا وے تے غوث اعظم دے نام سن دے نال ہی جنہاں نے بننے ہاتھ نظراں کیتیاں نیویاں کہنے لگا مولوی دس غوث اعظم نو کدوں دا جاننا وے مینوں دس کدوں دا جاننا وے تیرا تعلق کی اس غوث دے نال تے مولوی کہنے لگا جنہ گل ہے او تے میرا پیر ہے سبحان اللہ او تے میرا پیر ہے میں تے اپنے پیر نو آواز پیا مارنا تے جن بول کے کہنے لگا او مولوی جے اے گل ہے پھر میں بھی انہاں دا عقیدت مند ہاں سبحان اللہ میں بھی انہاں دا مرید ہاں میں بھی انہاں دا مرید ہاں جے تو انہاں دا مرید ہے پھر اے تے ایک پتر سی نا خدا دی قسم اگر لکھاں پتر میرے ہوندے تو مار چھڑدا مار کے تو میرے غوث نو آواز ماردا تینوں میں پھر بھی رہا کر چھڑنا سی تینوں میں پھر بھی رہا کر چھڑنا سی تے بادشاہ کہنے لگا مولوی صاحب ایک تے تسی میرا پتر ماریا دوجے تسی مرید غوث اعظم دے جے ہن تیجی گل میں کرنا چاہنا ہوں تیسری بات ہے تسی علم والے جے سبحان اللہ ہن انج کرو آتے گئے ہو میرے پتر دا جنازہ بھی پڑھا جاؤ سبحان اللہ میرے پتر دا جنازہ بھی پڑھا جاؤ مینوں بڑا فخر ہوے گا کہ غوث اعظم دے مرید نے میرے پتر دا جنازہ پڑھایا وے سبحان اللہ غوث اعظم دے مرید نے میرے پتر دا جنازہ پڑھایا وے تے مولوی صاحب کہنے لگے جدوں میں اس جن دا جنازہ پڑھا کے فارغ ہویا ہاں تے اس جن بادشاہ نے اپنے سپاہیاں والوں تکیا وے تے بے ایک کہنے لگا او میری او سپاہیو اس مولوی نو ایویں جان نہیں دینا ایک اعلی قسم دا جبہ لے کے آؤ کہنے لگے جدوں بادشاہ نے اتنا جملہ بولیا تے انہاں سپاہیاں نے ایک اعلی قسم دا جبہ لے کے آیا او جبہ مینوں سے بے دن کروا دیتا وے ایک اعلی قسم دی دستار میرے سر تے رکھ چھڈی ایک اعلی قسم دی جُتی میرے پیراں دے اندر پوا چھڈی تے میں ایتھے واپس آ گیا ہاں تے مینوں بڑی عزت دے نال لے کے آئے نے تے شاگرد بول کے کہنے لگے استاد جی انہاں جنہاں نے کچھ بھی نہیں آکھیا وہ کہنے لگے یار آکھیاں تے کچھ نہیں لیکن غوث نو سلام پہ پیش کر دے غوث نو سلام پہ پیش کرتے سن لو جی آخری بات اور میری گفتگو مکمل شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ ایک دن تشریف فرما لے آپ نے نا اپنے مرید نو علی بن حتی نو فرمایا علی بن حتی آج چلیے سبحان اللہ آج اپا دریائے دجلہ دی سیر کرن چلیے اچھا دریائے دجلہ اتنا مقدر والا دریائے جن میں کئی ہزار ولیاں دی تے کئی ہزار نبیاں دی زیارت کی تھی ہوئی سبحان اللہ اتنے مقدرہ والا یہ دریائے علی بن حتی کہنے لگے حضور چلو تجھے مرید آئے آگے کہنے لگے حضور سانو بھی نال لے جاؤ سبحان اللہ سانو بھی نال لے جاؤ تو غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا آج جو تھے ہونا ہے نا تسی بیٹھ کے پہچان نہیں سکتے سبحان اللہ تسی پہچان نہیں سکتے تسی رہن دو علی بن حتی جائے گا علی بن حتی تے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دوویں پیر تے مرید چلدے جاندے نے چلدے ایک جگہ تے نا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا علی بن حتی انج کر ایتھے مصلی بچھا دے میں ایتھے بیٹھ کے تھوڑی دیر رب رب کرنا چاہتا سبحان اللہ ایتھے بیٹھ کے نا میں تھوڑی دیر اللہ کرنا چاہنا عرض کی تھی حضور ٹھیک ہے مصلی بچھا دیتا شہنشاہ بغداد اس مصلی تے جلوہ فرما ہوئے تے آپ اللہ اللہ کرنا لگ گئے سبحان اللہ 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 کر رہے ہیں تے علی بن حتی عرض کرتا ہے حضور
اگر اجازت ہوگے تو میں تھوڑی جی اگے سیر نہ کر رہا ہوں. سبحان اللہ. سیر نہ کر رہا ہوں. آپ نے فرمایا جا کر رہا. جناب غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا مرید علی بن حدی دریائے دجلہ دے کنارے چلدا پیا وے. چلدیاں چلدیاں علی بن حدی دی اکھاں نے ایک منظر تکیا. منظر کیسا سی؟ علی بن حدی ویکھدا وے ایک بڈلی جی مائی وے. ایک بڈلی جی مائی وے. او مائی دے ہاتھ دے اندر ایک مٹی دا کھڑا وے. او بیٹھی دریا دے کنارے ہوئی وے. اس دریا دے وچوں او پانی دا مٹکا بھر دیے. پانی والوں بڑے غصے نال ویکھدی وے. پھر پانی نو اس دریا دے اندر روڑ چھڑ دی وے. پھر بھر دی وے. پھر ویکھدی وے. پھر روڑ چھڑ دی وے. مسلسل عمل کردی جا رہی وے. علی بن حدی جدوں قریب آیا وے, قریب آ کے کہن لگا نی اماں دس انج کیوں کرنی وے؟ تے مائی نے غصے دے نال بولیا جا وے بچو اپنا کم کر. ستیاں نو نہیں ستائی دا. جڑے اگے ستیاں انہاں نو ہور نہیں کھوائی دا. انہاں نو ہور نہیں ستائی دا. جا پترا اپنا کم کر. علی بن حدی کہن لگے میں مرید غوث اعظم دا ساں. سبحان اللہ. میں مرید ساں غوث اعظم دا. کسے بندے نو پریشان میں ویکھ نہیں سی سکدا. تے علی بن حدی کہن لگے میں بار بار اس مائی نو تکرار کیتا. اما دس کیوں انج پئی کرنی وے؟ اما دی اکھاں چوں آنسو جاری ہو گئے. اما نے او مٹکا سیر تے رکھیا وے تے رو کے کہن لگی پتر تینوں میں کی دساں اج دی گل نہیں 12 سال ہو گئے نے. پتر اج دی گل نہیں 12 برے ہو گئے نے. میرا پتر اس دریا دے اندر اپنی برات لے کے دلہن لے کے واپس آ رہا سی. جدوں درمیان دے اندر آیا وے میرے پتر دی کشتی اس پانی دے اندر ڈب گئی وے. اے دریا میرے پتر نو کھا گیا وے. میرا پتر دا انتقال ہو گیا وے. پوری برات دے نال میرا پتر انتقال کر گیا وے. تے علی بن حدی نے جدوں اتنا جملہ سنیا علی بن حدی مسکرا کے بولے اما پتر چاہیے. سبحان اللہ. مل کے بول یار ذرا سبحان اللہ. اما مینوں دس پتر چاہیے. او مائی نے انج علی بن حدی والو تکیا تے ویکھ کے کہن لگی او پترا جڑے ایک باری مر جان واپس نہیں آوندے. جڑے ایک باری ٹر جان او واپس کدی نہیں آئے. علی بن حدی کہن لگے اوے اما مینوں بھی پتہ ہے واپس کدی نہیں آئے. لیکن اس دریا دے کنارے ایک نسل رسول بیٹھی ہوئی وے. اس دریا دے کنارے ایک نسل رسول بیٹھے ہوئے نے. ایک خونے بطول بیٹھے ہوئے نے. ایک حسنی حسینی سجد بیٹھے ہوئے نے. جہاں اس سجد زادے دی بارگاہ چ ٹر جا. اس سجد زادے دی بارگاہ دے اندر جا کے عرض کر جے اس سجد زادے دی تیرے پتر تے نظر کرام ہو گئی تیرا پتر زندہ ہو جاوے گا. تیرا پتر زندہ ہو جاوے گا. تیرے پتر نو اللہ دوبارہ زندگی عطا فرما چھڑے گا. جدوں مائی نے اتنا جملہ سنیا مائی نے کھڑا چھڑیا دریا دے اندر تے دریا دے کنارے چل دی جاندی وے. تے علی بن حدی آواز دے کے کہندے نے اما اس بابے دی نشانی ہے وے. او دریا دے کنارے مصلی تے بیٹھا ہی تے رب رب پیا کردا. اس بابے دی نشانی ہے وے. او اللہ اللہ پیا کردا. کیوں اللہ دا آواز آیا وے. اللہ دا آواز آیا وے. کل دی فقیر دی بچھو. علی بن حدی کہنے لگے اما جا اس ولی دی بارگاہ دے اندر ٹر جا. تے مائی چل دی آندی وے تے نالے کہہ دی سن فریاد پیرا دیا پیرا. تے میری عرض سنی کن دھر کے تے نالے کہہ دیئے اے غوث اعظم میری مدد فرماو. تے چل دیاں
جدو غوث اعظم شہنشاہ بغداد دی بارگاہ دے اندر اما گئی تے جا کے سلام عقیدت پیش کیتا، میرے غوث نے جا اما دے ولو تکیا وے تے بے کے فرمایا اما کیویں آئی وے؟ سبحان اللہ، اما کیویں آئی وے؟ مائی بول کے کہنے لگی حضور آپ پہ نہیں آئی، کسے میں نو بھیجیا وے؟ حضور میں آپ پہ نہیں آئی، کسے میں نو تو ہاڑی بارگاہ دے اندر بھیجیا وے؟ فرمایا لین کی آئی وے؟ عرض کی تھی حضور 12 سال ہو گئے نے، میرا پتر اس دریا نے کھا لیا وے، حضور میں نو پتر چاہیدا وے، حضور میں نو پتر چاہیدا وے۔ تے شہنشاہ بغداد نے جدو ماں دی گل سنی وے تے آپ اپنے مسلح تو کھڑے ہوئے نے تے انج دریا والو تکیا تے بے کے انج ہاتھ اٹھائے نے، عرض کی تھی مولا کریمہ میں تیرے نبی دی آل دا شہزادہ ہاں، اے مولا میں خون رسول ہاں، میں نسل رسول ہاں، میں خون بطول ہاں، اے اماں میری بارگاہ دے اندر آئی گے، مولا اس مائی دا پتر واپس کر دے، اس مائی دا بچہ واپس کر دے۔ تے جدو سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے انج منہ تے ہاتھ پھیریا، اماں نے آمین آکھیا وے تے سرکار غوث اعظم نے انج دریا والو تکیا تے دریا والو میں ایک کہنے لگے او دریا دجلہ جلدی کر اس مائی دا منڈا واپس کر دے۔ جدو آپ نے اشارہ کیتا وے تے اچانک مائی دی نظر اٹھی وے تے مائی ویکھ دی کی وے اس دریا دے اندر ایک بیڑا بننے آیا وے، ایک بیڑا بننے آیا وے، اس بیڑے دے اندر کلا مائی دا پتر ہی نہیں بلکہ ان دی دلہن بھی اس بیڑے دے اندر آ گئی، ان دے جتنے بھی براتی سن سارے براتی اس بیڑے دے اندر آئے نے۔ جدو بیڑے دے اندر براتی آئے خالی بیڑے دے اندر براتی بھی نہیں آئے، جتنا سامان دریا دے اندر گیا سی سارا سامان بھی بننے نکل آیا۔ جدو مائی نے ویکھیا وے کہ مائی دا منڈا بننے نکل آیا وے تے مائی بول کے کہنے لگی بگڑی بھی بنانے والا ہے، روتے خسانے والا ہے، بگڑی بھی بنانے والا ہے، روتے خسانے والا ہے، غوث ہمارا چوروں کو ابدال بنانے والا ہے، غوث ہمارا چوروں کو ابدال بنانے والا ہے۔ گرامی قدر حضرات جدو مائی دا منڈا آیا نا بننے آیا تے غوث اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا لے اماں تیرا منڈا زندہ ہو گئے، تیرا منڈا زندہ ہو گئے۔ عرض کی تھی حضور کتنا کرم نوازی فرمائی، آپ نے فرمایا اماں دعا کیا سی منڈا زندہ کر دے، اللہ دے حکم دے نال تیرا منڈا زندہ ہو گیا، اے تے تیری فرمائش سی منڈا زندہ ہو جائے، ہن میرا دل کر رہا ہے بچہ نہ رہے بلکہ ولی بن جاوے، اے منڈا نہ رہے غوث دے ابدال دے ولی بن جاوے۔ تے غوث اعظم نے اس منڈے نو سینے دے نال لایا، جہاں جدو سینے دے نال لایا غوث دے سینے دے لگن دی دیر ہوئی وے اس منڈے دے دل دی دنیا ہی بدل گئی، منڈا ولیاں دا سردار بن گیا وے، منڈا ولیاں دا سردار بن گیا۔ تے مائی نے اپنے پتر نو بازو کو پھڑیا تے بازو تو پھڑ کے اپنے گھر دے اندر جا رہی وے تے نالے کہندی ہے لوگوں اے جھوٹا کوئی نہیں جے اے سچا جے، اندے در تے آ جاؤ اے سچا ولی جے اے اللہ دا دوست ہے، میں پھر جی کہاں گا او مائی یقیناً کہندی ہونی ہے جیوے غوث اعظم پیرا دا پیر، جیوے غوث اعظم پیرا دا پیر، نظر کرم دی جس دے کردہ، نظر کرم دی جس دے کردہ، بدل دے دائے تقدیر جیوے۔ گرامی قدر حضرات
غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شان براء البراء، آپ کا مقام براء البراء. اور ایسے سلسلے دے اندر اپنی مسجد دے اندر اگلا جمعہ المبارک 3 دسمبر روز جمعہ